آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اذا مررتم بریاض الجنت فرتعو، اے میرے غلاموں جتھے توانو جنت دے باغات نظر آ جان اونا وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو۔ قالو ما ریاض الجنہ، آقا وہ جنت دے کیڑے باغات ہیں جنہاں دا ذکر فرمایا؟ قال حلقت الذکر، فرمایا جتھے جتھے ذکر دیا محفلاں سجیاں ہون اوتھے اوتھے جا کے بیٹھ جایا کرو، پھر انجی ہوئے گا جمیں تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے۔ آکھو سارے سبحان اللہ۔ اے گل ذہن چ رکھو، عورتاں دی آواز تے پردہ ہے، مرد دی آواز تے پردہ نہیں۔ جڑے مرد بیٹھے ہو آکھو سبحان اللہ۔ اجے بھی کچھ بندے چودھری بن کے بیٹھے نے، پر میں بڑا وڈا چودھری ہاں تے مولوی تے آکھن تے میں سبحان اللہ نہیں آکھنی، وہ بے شک اٹھ کے چلا جائے، سانو وہ دی کوئی لوڑ نہیں۔ جیڑا پاکاں دے در دا نوکر بن کے بیٹھا ہے بازو کھڑا کر کے آکے سبحان اللہ۔ اللہ تواڈے ذوق نو سلامت رکھے۔ اے جڑے فرنٹ سیٹ والے ہونا تواڈا بھی حق بندا سبحان اللہ کہنا۔ تسی میرے سامنے بیٹھ کے اکھاں بند نہیں کرنیاں مہربانی، اگر تسی نہیں بولنا تے پچھوں کو ذوق والے بندے اگے آ جاؤ، اے بندے پیچھے چلے جاؤ، سست بندے اگے نہ بہو مہربانی، انج نہیں کرنا۔ گل میری توجہ نال سننی ہے۔ قرآن مجید فرقان حمید وچوں دعائیہ کلمات سورہ فاتحہ شریف وچوں میں تلاوت کیتے۔ رب کائنات نے ارشاد فرمایا، ان توجہ تواڈی میرے ول ہے، بندہ کسے مقبہ فکر نہ تعلق رکھن والا ہوئے، ہاتھ چھڑ کے نماز پڑھے، ہاتھ بن کے پڑھے، ہاتھ اٹھتے بننے یا ہاتھ تھلے بننے، وہ جدوں بھی نماز کھڑا ہوئے گا ایک کلمات ضرور رکھے گا، اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھے رستے تے چلا۔ تساں بولنا ہے تو میں نے پتہ لگنا پہ تسی سن رہے ہو۔ اللہ اکبر۔ فرمایا اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھے رستے تے چلا۔ حضرات توجہ، اسی کروں پاک ہو کے طہارت کر کے وضو کر کے پاک کپڑے پا کے اللہ دے گھر جا کے نماز نیت کے پڑھنے ہیں، اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھے رستے تے چلا۔ میں تواڈے کولوں پوچھنا چاہنا، یہ چوری کر رہا بندہ؟ کیوں جی؟ نہیں، کوئی ڈاکہ مار رہا، کوئی غلط کام کر رہا، اسی سمجھنے جڑا بندہ 5 ویلے نماز پڑھے اس سدھے رستے تے وے، لیکن نماز وچ کھلو کے کہندا اہدنا الصراط المستقیم۔ بزرگ فرماندے نے جڑا بندہ نماز وچ کھلو کے کلمات کہہ رہا ہے وہ دس رہا لوگو نمازاں بڑے بڑے پڑھ دیں پر صحیح نمازی کوئی ہوندا ہے۔ ایک گل ذہن چ رکھو، بہت سارے لوگ نے جنہاں دا ترجمہ یہ بھی کیتا ہے، اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھا رستہ دکھا۔ اعلی حضرت امام اہل سنت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ کنز الایمان شریف کے اندر جڑا ترجمہ فرمایا، اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھے رستے تے چلا۔ مریداں عرض کیتی حضور جنہاں یہ ترجمہ کیتا سدھا رستہ وکھا، انہاں دے ترجمہ ہی تے تساں ترجمہ فرمایا سدھے رستے تے چلا، اے وچ ڈیفرنس کی ہے، فرق کی ہے؟ فرمایا جنہاں یہ ترجمہ کیتا ہے سدھا رستہ وکھا، انہاں اج رستہ ویکھیا ہی نہیں، تے اصل ترجمہ کیتا ہے سدھے رستے تے چلا۔ فرمایا رستہ اساں ویکھیا ہویا ہے، رہنمائی دی ضرورت ہے۔ میرے مسلک دے علماء بیٹھے نے، لفظ مستقیم قرآن اچ بیان ہویا، مستقیم، یہ مستقیم اس میں فائل ہے، اے دا مطلب سدھا راہ نہیں۔ اگر گرامر دے اعتبار نال ویکھیا جائے تو لفظ ہوندا نا مستقام، پھر ہوندا سیدھا راستہ، تو مستقیم کا معنی ہے راستے پر چلنے والے کو سیدھا رکھنے والا۔ نہیں تو انہوں سمجھ آئے، کیونکہ اسی تو سیدھی تقریر سننے والے بندے ہیں، ڈیپ اسی کدی گل نو نہیں ویکھیا۔
لفظ مستقیم اس میں فاعل ہے، ایدہ معنی ہے راستے پر چلنے والے کو سیدھا راستے پر سیدھا رکھنے والا۔ رب کائنات نے لفظ مستقیم بیان کر کے اے دسیا کہ جنہاں ولیاں دا سی ذکر کرنے وہ جیڑے راستے تے اپنے مریداں نو پا دیں دیں وہ دے تو سیدھا رکھ دیں بھٹکن نہیں دیں دیں۔ توجہ ہے؟ اچھا پھر کدی تسی اندازہ لا کے دیکھنا جدو اسی کلے نماز پڑھ دے ہوئیے تو پھر بھی اسی یہ کلمات کرنے ہیں اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سیدھے رستے تے چلا۔ تے جے اجتماعی طور تے نماز پڑھ دے ہوئے جماعت نال تے پھر بھی ایہوئی کلمے کرنے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھے رستے تے چلا۔ حالانکہ ہونا ہی چاہیے جدو جماعت نال نماز ادا کریے تے اہدنا کہیے سانو چلا، لیکن اگر انفرادی طور تے نماز ادا کرے بندہ تو پھر کہے یا اللہ منو سیدھے رستے تے چلا، پر نہ ضمیر جمع دیئے سانو سیدھے رستے تے چلا۔ ایدی وجہ کی کہ اگر اجتماعی طور تے نماز ادا کریے تو پھر بھی اہدنا، اگر انفرادی طور تے نماز ادا کریے تو پھر بھی اہدنا۔ پتہ چلیا کہ اگر جماعت نال نماز ادا کرنے ہیں تو اہدنا کرنے ہیں تو پھر تے اجتماعی طور تے نماز ادا کر رہے ہونے ہیں تو پھر تے لوگ کیا کہیں گے ٹھیک ہے، پر فرمایا غلط ہو دو میں جدو کلیاں پڑھنے کیونکہ جدو اہدنا تیری زبان تے آ جاندن اے کلمات تیری زبان تو نکل جاندن پھر پتہ نہیں تو پتہ نہیں اللہ دی بارگاہ کنہ گناہگار تے بد اعمال ہے، پتہ نہیں تیری دعا نو اللہ قبول کرنا ہے کہ نہیں، پر اہدنا تے کلمات جدو تیری زبان چوں نکلن گے تیری دعا وچ اللہ دے نبی شامل ہو جان گے، تیری دعا وچ صدیق شامل ہو جان گے، تیری دعا وچ شہید شامل ہو جان گے، تیری دعا وچ صالحین شامل ہو جان گے۔ پھر اللہ رب العزت انہاں پاکاں دے صدقے نال اللہ تیری مناجات نو قبول فرما لے گا۔ میں صراط الذین انعمت علیہم، اونا لوکاں دے رستے تے چلا جنہاں تے تو اپنے انعام فرمائے، اور انعام یافتہ کڑے نے جنہاں ہستیاں میں پہلے ذکر کیتا انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیان دی جماعت، صدیقان دی جماعت، شہیدان دی جماعت اور صالحین دی جماعت۔ اسی انہاں ساریاں ہستیاں تے گفتگو کر سکنے ہیں، لیکن چونکہ عرص پاک دے حوالے نال آج دیئے تقریب سعید ہے اس حوالے نال اسی آخری طبقہ جس نو صالحین آکھیا جاندہ ہے، ویسے تے صدیقین بھی اولیاء کاملین دی جماعت۔ ایمان والو تقوی اختیار کرو، وکونوا مع صادقین، اور سچوں کے ساتھ ہو جاؤ، اور وہ سچے کون ہیں؟ یہ اہل اللہ ہیں، اللہ کے نیک بندے، ان کی طرف اشارہ کیا جا رہا ہے۔ تو صالحین اولیاء کاملین دی جماعت۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماندے نے جن ولیوں کا تم ذکر کرتے ہو وہ ولی ہیں کیا؟ یہ ولایت اے مرتبہ ولایت اصل ہے کی؟ آپ فرمانے الولایت عبارت عن القرب فولی اللہ تعالی ان یکون فی غایت القرب من اللہ تعالی۔ فرمایا ولایت دا معنی ہے قرب تے نزدیکی والا، انی دیر تک بندہ اللہ تعالیٰ دے جد تک قریب نہ ہو جائے مقام ولایت فائز نہیں ہو سکتا۔ جیڑا رب دے بہت زیادہ قریب ہو جائے اللہ انہوں مقام ولایت فائز فرما دیتے۔ اور مقام دو نے علماء تشریف فرما، ایک ہے مقام ولایت اور ایک ہے مقام ولایت۔ اے ولایت آئے تے بڑے نے پر ولایت والا کوئی تو جو ہے مقام ولایت آلے جنہاں دی صرف دنیا تے مشہوری ہوئے، اللہ دے نزدیک دا کوئی مقام نہ ہوئے، اور مقام ولایت آلے جنہاں دی دنیا تے بھی مشہوری ہوئے تے اللہ دے نزدیک بھی انہاں دا بڑا مقام ہو۔ اور ایدی تصدیق امام فخر الدین رازی فرمائی لِأَنَّ الْقُرْبَ لَا يَحْسِلُ إِلَّا مِنَ الْجَانِبَيْنِ، فرمایا لوگو انی دیر تک قرب حاصل نہیں ہوندہ جنی دیر تک کھچ دعا پاسیوں نہ ہو۔ یعنی بہت سارے لوگ نے فی زمانہ آسان دیکھے نے وہ اپنے آپ نو کہندے نے جی اسی بڑے اللہ دے نیک بندے ہیں، بڑے ولی ہیں، اور سب تو اچھا تے سب تو سستا کاروبار بھی ہون اے
پیری ہے ساڈے دور ہے جنوں کوئی کام نہ لبے وہ یہ کام شروع کر لے او دا روٹی ٹکر چنگا چل جاندے لیکن کار شیطان می کند نامش ولی کم شیطانہ والا کرے تے ولی نہیں پیر کامل صورت جل الہ وہ کامل پیر ہوئے جدے چہرے وال ویکھیا اللہ یاد آ جا اور وہ دے چہرے وال ویکھیا اللہ کیوں یاد آئے گا کہ وہ اللہ تعالیٰ دی عبادات وچ مشغول رہندا ہے توجہ سنت و شریعت دی پابندی کردا ہے اور اللہ رب العزت نے قرآن پاک اندر انہاں دی کنڈیشن نو بیان فرمایا ان اولیاءہ الا المتقون فرمایا جو ولی ہیں اللہ تعالیٰ کے جو دوست ہیں وہ متقی ہیں پرہیزگار ہیں یعنی تقوی والے ہوندے ہیں اے دا مطلب ہے غیر شرعی کام کرنا وہ ولی نہیں ہو سکدا ساڈے وچوں بہت سارے بندے ایسے بھی ہیں جڑے انہاں دے ہتھاں وچ ہاتھ دے بیٹھے نے جنہاں ساری زندگی کدی نماز ویکھی بھی نہیں اور اسے نا ساڈا پیر بڑا کامل تے جڑا سنت و شریعت دی پابندی نہیں کردا وہ کامل کتھوں ہو گیا کدی ایسا نہیں سوچیا ساڈے بہت سارے لوگ ایسے جڑے وڈیاں وڈیاں لٹاں رکھ کے کڑے پا کے تویاں تے بیٹھ کے بھنگ دے دورے پی کے آندے نے یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں تو ساڈا انہاں نال کوئی تعلق ساڈا انہاں نال کوئی تعلق نہیں ساڈا تعلق انہاں نال ہے جڑے سنت و شریعت دی پابندی کرن والے جنہاں دی کنڈیشن اللہ دے قرآن نے بیان کی تھی الذین آمنوا وکانوا یتقون فرمایا ایمان والا ہوئے گا ولی تے تقوی والا ہوئے گا متقی ہوئے گا پھر جدوں تقوی والا ہو جائے پھر کرامتاں ہو دیاں محتاج ہو جاندیاں نے کرامتاں دا محتاج نہیں رہتا بڑی توجہ ہے سانو بہت سارے لوگ نے جڑے سانو پوچھ دینے پہ تسی اجمے ہونا سی بابا جی پیر شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ آپ دے عرس تے حاضر ہوئے ہیں سانو لوگ کی پوچھن گے جی عرس کی شاہ عرس تے عروس وچوں نکلے دا مانا تے شادی ہے تے تسی بابا جی فوت ہو گئے نے تو نہ دی شادی یعنی تسی کیڑا سنیاں نے کام شروع کیتا ہے کہ بندہ فوت ہو جائے تو سال بعد دا عرس تو ساڈا سنیاں دا کوئی کم ایسا نہیں جڑا اللہ تعالیٰ دے پاک کلام تے مصطفیٰ دے فرمان تو خالی ہوئے آقا علیہ السلام دا فرمان ہے حضور فرمان نے جدو بندہ مومن دنیا تو رخصت ہو کہ قبر جاندہ ہے نا تے اللہ دے فرشتے انہوں کہندے نم کا نومت العروس سو جا پہلی رات کی دلہن کی طرح سو جا علماء فرماندے نے دلہن دا لفظ کیوں استعمال کیتا پہلی رات کی دلہن کی طرح سو جا فرمایا مرن والے دنیا تو رخصت ہونے والے مومن دا حال نوی نویلی دلہن والا ہوتا فرماندے نے کس طرح انہوں نے کہا نکاح پڑھیا جائے نا تے ماں روندی رکھ دی نہیں پرار روندن رکھ دے نہیں پہنا روندیاں رکھ دیاں نہیں رشتہ دار روندن رکھ دے نہیں سہیلیاں روندیاں رکھ دیاں نہیں سب نو روندیاں چھڑ کے جدو اپنے سسرال گھر چلی جاندی ہے نا تے او دا آمنا سامنا اپنے محبنا ہوندہ ہے تے نہ انہوں اگلے یاد نہیں دے رہے نہ پچھلے یاد نہیں دے رہے اسی طرح ہی فرمایا مومن رخصت ہو گیا دنیا تو باپ روندہ ہے رکھ دا نہیں ماں روندی ہے رکھ دی نہیں اور پہنا پرار روندے رکھ دے نہیں یار سجن روندے رکھ دے نہیں جدو قبر چلا جاندہ ہے مصطفیٰ دا قبر دیدار ہوندہ ہے نہ اگلے یاد رہی دے رہے نہ پچھلے یاد رہے تو یہ زندہ باد توجہ ہے تو اللہ تعالیٰ دے ولی جدوں بھی دنیا تو رخصت ہو دے قبر اچ مصطفیٰ دا دیدار ہوگا اور ساڈا عقیدہ تے ایمان ہے اللہ تعالیٰ دا نیک بندہ دنیا تو رخصت ہوئے ساڈا تے سنیاں دا ایمان ہے کوئی بندہ بھی مر کے قبر اچ جائے تے قبر اچ زندہ ہوگا یہ دے اتے قرآن پاک دیاں بے شمار آیات نے جڑیاں سے ثبوت دے طور تے پیش کر رہے ہیں ہر بندہ قبر اچ زندہ ہے لیکن ولی اللہ یہ بدرجہ اولا اپنی قبر اچ زندہ ہے اللہ تعالیٰ دے نیک بندے بدرجہ اولا اللہ تعالیٰ دی بارگاہ ایک قبر شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ دا ولی جد تک زندہ ہے ان ججے میں تلوار نیام اچھے جدوں رخصت ہو کہ دنیا تو قبر چلا جائے تو تلوار نیام چو باہر آ جاندی کیونکہ او دا قرب اللہ نال ہور زیادہ ہو جاندے
اور وہ وسیلے نال جیڑی دعا بھی اللہ دی بارگاہ تسی کرو گے اللہ تعالیٰ اس نو قابل قبول کرے گا تو میں عرض کر رہا سا کہ اللہ تعالیٰ دی بارگاہ وچ اوہی مقبول ہے جدی کھچ دعاں پاسیوں لِأَنَّ الْقُرْبَ لَا يَحْصِلُ إِلَّا مِنَ الْجَانِبَيْنِ کھچ دعاں پاسیوں ہوئے میں دیتے ایک مثال عرض کر دینا حضرت سری سختی رحمت اللہ علیہ اپنے دور دے پائے دے اولیاء کرام چاپ دا شمار ہے ادو اجے مقام ولایت تے فائز نہیں سن اس دور منڈیاں لگ دیاں سن عورتاں دیاں منڈیاں ہون تے اسی گاواں مجھاں پیڈاں بکریاں دیاں منڈیاں جانے ہیں ادو عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن تے خوبصورت ترین عورتاں وک دیاں سن تے خریدیاں جاندیاں سن مہنگے مہنگے داماں نال عورتاں خریدیاں جا رہی ہیں تے ویچیاں جا رہی ہیں سری سختی رحمت اللہ علیہ فرماندے نے میں منڈی چلا گیا تو میں ویکھ کے حیران پریشان رہ گیا کہ خوبصورت ترین لونڈیاں تے کنیزاں وک رہی ہیں تے خریدیاں جا رہی ہیں تے پیچھے ایک عورت میں ویکھی جدا رنگ سیاہ کالا اکھاں اودیاں اندر تے پروٹے اودے باہر بد صورت جی زنانی تے جدا کوئی مول لان واسطے تیار نہیں وہ جی کوئی گل ہی نہیں کر رہا آپ فرماندے نے میرے ذہن وچ سوچ آئی کہ اینوں بھی والا کسے خریدنا یہ تے بد صورت جئی ہے اینوں والا کسے خریدنا جے فرماندے نے میں سوچیا کہ احساس کم تری دا شکار نہ ہوئے کہ ساری خوبصورت ترین عورتاں لے کے جا رہے ہیں تو میرا کسے مول ہی نہیں لایا اور یہ گل ذہن وچ رکھو جدوں کسے نے نیچا وکھانا ہوئے تو کئی قسم دے ہتھ کنڈے استعمال کیتے جاندے او دا مقام پاویں جنہ بھی آلہ ہوئے انہوں نیچا وکھان واسطے مختلف طریقے استعمال کیتے جاندے ہیں جویں یوسف علیہ السلام دے پراواں کی کیتا جدو مقام دا پتہ چل گیا کہ یوسف نو اللہ اے مقام دیتا ہے کہ اپنے باپ دا جانشین ہے انہوں اللہ نبوت دیتی ہے تے پراواں پہلا مار کے کھوہ چھوڑ دیتا پھر کھوہ وچوں جدو قافلے والے کڈیا تے آگئے انہاں کہے ساڈا غلام ہے تے اسی انہوں ویچنا چاہنے پھر انہوں نے تھوڑے جنے سکیاں وچ ویچ دیتا یعنی یوسف نو دسیا کہ تیری اے اوقات ہے ساڈے سامنے لیکن علماء فرماندے نے کاش کدی حضرت یوسف علیہ السلام نو ویچن والے یعقوب علیہ السلام ہوندے تے خریدن والی زلیخا ہوندی میاں صاحب رحمت تو تہاڈا ذوق اگر تسی کہو تے چیک کر لئیے آپ فرماندے نے کہ جے قیمت یعقوب کرے تے مول زلیخا نبی او جے قیمت یعقوب کرنے دے کہ مل زلیخا نبی او چاند دے دی ایک دید دے بدلے کہ پھر بھی قبول ربی فرمایا ایک دید دے بدلے جان دیں دی حضرت یعقوب علیہ السلام پوچھ دے زلیخا کہ میرے پتر دی کی قیمت دینی ہے تے زلیخا کہہ دی ایک دید دے بدلے جان دینی ہے تے یعقوب علیہ السلام یوسف نو پرہ کر کے فرمان دے جا نہیں میرے یوسف دے جلوے ایڈے سستے نہیں وک دے ہے توجہ آپ فرماندے نے میں ویکھیا بد صورت جنانی ہے حضرات دی مکار توجہ کرو فرماندے نے اودا مول لان واسطے کوئی تیار نہیں میں جا کے مول لایا انہاں تھوڑے جے پیسے منگے میں پیسے دے کے اس عورت نو گھر لے کے آ گیا تے سوچیا جی اے دیکھو کوئی کم نہیں لینا کیونکہ جڑی ملک ہو جائے تے کوئی کم لیا جاندا ہے کیونکہ پیسے ادا کیتے حضرات کہندے نے رات ہو گئی اپنی چار پائی تے جا کے لیٹ گئے میں اپنی چار پائی تے جا کے لیٹیا ادھی رات ویلے اٹھ کے نلکے تے گئی ہے وضو کیتا ہے وضو کر کے اپنے بستر تے آ گئی نفل پڑھنے شروع کیتے ہاتھ چک کے اللہ دی بارگاہ وچ دعا کر دی مولا اے جنا تینوں میرے نال پیار اس پیار دا واسطہ ہی فلا بندے دی مشکل آسان کر دے اللہ جنہ تینوں میرے نال پیار
تینوں اس پیار دا واسطہ ہی فلاں فلاں بندے دی مشکل آسان کر اللہ جنہ تینوں میرے نال پیار ہے اس پیار دا واسطہ ہی فلاں علاقے دا قحط دور کر دے حضرت صلی سکتی فرما دے نے آنکھ کھلی تے بی بی دے کھول گیا میں جا کے آکھیا اے دعا جو منگنی ہے اللہ جنہ تینوں میرے نال پیار ہے تینوں کی پتہ ہوئے اللہ تیرے نال پیار کر دے کہ نہیں تم اے جو دعا مانگ رہی ہے اللہ جنہ تینوں میرے نال پیار ہے تو دعا منگنی ہے تے مانگ یا اللہ جنہ مینوں تیرے نال پیار ہے تینوں تے اپنے پیار دا پتہ تو کنا کرنی ہے اے کیویں پتہ ہی پہ اللہ تیرے نال پیار کر دے ہن اس عورت دا جواب سنو جنوں بد صورت سمجھ کے کو خریدن واسطے تیار نہیں انہاں کہا سری سکتی منوں یقین ہے اللہ میرے نال بڑا پیار کردا ہے انہاں کہا دلیل کی ہے انہاں کہا دلیل ہے کہ رب کائنات نے ایس ویلے منوں جگا کے اپنی یاد والے پاسے لایا اے توفیق تینوں بھی تے مل سکتی سی نا پر توں اٹھ کے اللہ دی بارگاہ وچ وضو کر کے نہیں کھلوتا یہ توفیق اللہ منوں عطا فرمائی ہیں آپ فرماندے نے پچھلی راتی ایس ویلے اللہ منوں جگا کے اپنی ذات دی توفیق عطا فرمائی یہ توفیق تینوں بھی مل سکتی میاں صاحب فرماندے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں او بخشش بنگڑ والیاں کارن کھلا رحمت دا دروازہ فرمایا جد تک کھچ دعا پاسے نہ ہوئے انی دیر تک اللہ رب العزت دا قرب مل نہیں سکدا توجہ ہے توڑی اللہ رب العزت دی بارگاہ وچ جڑا سر بسجود ہوئے والذین یبیتون لربہم سجدا وقیاما اس چیز دا مصداق ہوئے راتاں جاگ جاگ کے اللہ تعالیٰ دی عبادت وچ مشغول رہے رکوع کرے قیام کرے سجود دی حالت وچ اپنی راتاں گزارے لوگوں اللہ رب العزت دا قرب حاصل کرن واسطے جدوں کو راتاں جاگے تے حدیث قدسی حضور فرماندے رب فرماندے میں او دی زبان بن جانا انج نہیں ہوڑی آکھی جو سبحان اللہ کئیاں بندیاں دے ذہن وچ خیال ہے پہ لفظ آکھیاں پتہ کتے ماری نہ جائیے مینوں 28-29 سال ہو گئے نے خطاب کر دیا میں آج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا تے جے کلمے زبان تے ہن موت آ جائے تے چنگی موت بھی کوئی نہیں ودی نو ستے ہی کھا رہے آنکھوں سارے سبحان اللہ توجہ ہے فرمایا میں او دی زبان بن جانا میں او دی اکھاں بن جانا میں او دے کان بن جانا توجہ ہے تواڈی میں او دے ہاتھ بن جانا میں او دے پیر بن جانا یعنی وہ جیڑا کم کردا ہے اللہ دی رضا دے مطابق کردا ہے او دا کوئی کم بھی اللہ دی رضا تو خالی نہیں ہوندا اور اللہ دا قرآن ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اللہ رب العزت اپنے ولیاں نوں اندھیریاں وچوں ظلمتاں وچوں کڈ کے تے نور والے پاسے لے کے آؤں توجہ ہے تواڈی اللہ انہاں نوں اپنے نور والی اینک عطا کر دے آج بہت سارے لوگ جڑے کہندے ایسا تو ہو نہیں سکتا یہ کیسے ہو گیا کہ ایک بندہ بغداد میں بیٹھا ہے اور وہ یہ کہے کہ مجھے اس طرح ساری کائنات نظر آتی ہے جس طرح یہ میری ہتھیلی ہے تو یہ تو ناممکن کام ہے کہ ایسا ہو یہ ناممکن کام ہے چلو اسی آج دی گل کر لینے ادوں دی نہیں کر دیں ہون دی کر لینے تسی گڈی دے وچ بیٹھے ہو نا تو سامنے تواڈے ایک شیشہ لگا ہے تسی او دے وچ ویکھو گے نا شیشے دے تانوں پچھلے حالات معلوم ہون گے گڈی وچ تاڈے سامنے ایک شیشہ لگا ہے جنہیں تانوں پیچھے دی ڈائریکشن دسنی ہے پر پیچھے گڈی لے کے جانی ہے تے پیچھے کیڑی چیز آ رہی ہے اے شیشہ جڑا سامنے لگا ہے ویکھدے تسی او دے وچ حالات تانوں پیچھے دے معلوم ہو رہے ہیں اے دا مطلب ہے او عام داد دا بنیا تے ایک انسان بنایا ہے جدے وچ ویکھیا سانوں پچھلے حالات معلوم ہوندے تے ولی ہونے جنہاں نوں اللہ اپنے نور دی اینک عطا فرمایا اگر عام انسان دا بنیا دات عام دات دا مصنوعی دات دا بنیا شیشہ اگر ایک کم کردہ ہے پہ اگے ویکھیا پچھلے حالات دا سکتا ہے تے اللہ دے ولی نو تے اللہ اپنے نور دی اینک عطا فرمایا
میاں صاحب فرماندے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ او دل دے دیوے دی روشنائی ہاتھ جاوے وچ زمینہ فرمایا جڑا بندہ راتاں جا کے اللہ دی بارگاہ وچ رکوع کرے او سجود کرے اللہ تعالی دی بارگاہ وچ راتاں جا کے اپنے رب نوں راضی کرن واسطے قیام کرے اللہ فرماندا میں اودی زبان بن جاواں یہ زبان اودی ہوندی ہے او بولنا میں اکھ دی دیکھنا میں ہاتھ دے اودے پکڑنا میں پیر اودے ہوندے چلدا میں جیڑا کم کردا ہے اللہ دی رضا دے مطابق کردا کوئی کام بھی اللہ دی رضا تو خالی نہیں ہوتا وہ دی زبان تے رب بول دے توجہ ہے وہ دی زبان تے رب بول دے توجہ ملتان شریف دی سرزمین خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ اپنے پائے دے اولیاء کاملین چاپ دا بہت بڑا مقام آپ ملتان دے اندر ایک ٹیلے تے بیٹھ کے اللہ دی عبادت کر رہے اللہ تعالیٰ دا ولی ہوندا ہی ہو جڑا عبادت گزار ہو عبادت کر رہے سکھاں دا ٹولہ جنج لے کے گیا تے کول ہی ایک عربی دا ڈیرا بڑی مشہور جگہ انہاں اوتھے جنج لے کے جانے سی رستہ بھول گئے تے بابا جی دی بارگاہ چ آ گئے او سیانے آندے نے دن ہون پدرے تے پجے اگن موٹ جدوں کسے دی بننی ہوے اللہ نیکاں دے راہ وکھا چھڑدا حضرات و بابا جی دی بارگاہ چاہے حق کہنے بابا جی اساں عربی دا ڈیرے تے جانا حضرات بابا جی مراکب وچ گئے وے لوگو او چار مدینے والے عربی نال مل جاندی حضرات توجہ کرو آپ نے فرمایا بیلیا کتھے جانا چاہندے انہوں نے کہا بابا جی عربی دے ڈیرے تے جانا فرمایا پیچھے کھڑے ہو جاؤ پیچھے کھڑے ہو گئے اکھاں بند کرو اکھاں بند کیتیاں فرمایا قدم پٹو قدم پٹیا اکھاں کھولو اکھاں کھولیا سامنے رب دا پیارا گھر نظر آ گیا وہ حیران ہو گئے ویکھ کے اتوں سکھ بابا جی یہ سانو کتھے لائے ہو اساں تے عربی دے ڈیرے تے جانا سی بابا جی مسکرایا فرمایا پیچھے کھڑے ہو جاؤ پیچھے کھڑے ہوئے اکھاں بند کرو اکھاں بند کیاں فرمایا کھولو اکھاں کھولیا سامنے نبی پاک دا گنبد خضرا نظر آ گیا فرمایا منزل تے ساڈا نصیب آ گیا ہے او منزل تے ساڈا نصیب آ گیا ہے او عربی دا ڈیرا قریب آ گیا ہے عربی دا ڈیرا قریب آ گیا ہے میں کیا بابا جی یہ کیڑی جگہ فرمایا اساں تو ساری زندگی اسے عربی نال پیار کیتا ہے تو اللہ کا ولی وہ ہوتا ہے جدھر بھی بیٹھا ہو اس کی دسترس میں پورا جہان ہوتا ہے توجہ تواڈی اور مرید کنوں کہندے نے کیونکہ ایک رب تے ایک سلسلہ ہے مرید اور پیر دا مرید کہندے نے اپنے ارادے نوں اپنے شیخ دے ارادے وچ فنا کرن والا میں مرید دی ڈیفینیشن دسی ہے مرید دی مرید دی نہیں میم تے پیش پڑھنی ہے مرید اگر زبر پڑھیں گے مرید تے معنی تبدیل ہو جائے گا مرید کا معنی مردود راندہ ہوا اور اگر میم تے پیش پڑھیں گے مرید تو اس کا معنی ہے اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا اور پیر کامل کنوں کہندے نے ایک اکھ دا پلکارا بھی اپنے مرید تو غافل نہ ہو اگر غافل ہے تے پیر نہیں ہن توجہ کرو حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ عنہ حضور غوث اعظم عبد القادر جیلانی الحسنی والحسینی قندیل نورانی رضی اللہ تعالیٰ عنہ آج تے لوگ کہندے نا جی انہاں دی 11ویں کیوں دواندے ہو پتہ ہے ایڈا وڈا پیر ہے فرمایا ان یدی علی مریدی کالسماء علی الارض فرمایا میرا ہاتھ میرے مریداں تے انج جویں آسمان نے زمین تے سایہ کیتا ہویا
لم یکم مریدی جیدن فانا جیدن، اگر میرا کوئی مرید طاقت نہیں رکھدا انہوں گھبران دی لوڑ نہیں ہو، میں او دا پیر جو طاقت رکھنا۔ یہ حضور غوث ثقلین فرماتے ہیں۔ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا مرید ہے تے خواب دیکھ رہے ہیں کہ حضور جنید بغدادی رحمت اللہ علیہ دی کچہری وچ بیٹھا ہے۔ حضور جنید بغدادی رحمت اللہ علیہ دا دور حضور غوث پاک تو پہلے دا، ایک قادری سلسلہ پہلے حضور غوث پاک تو جنیدیہ سلسلہ سی، سلسلہ جنیدیہ۔ حضور جنید بغدادی یہ بھی قادری سلسلے دے بہت بڑے بزرگ نے، لیکن وہ دو سلسلہ کی سی جنیدیہ۔ آپ دا زمانہ غوث پاک تو پہلے دا تے غوث پاک دا مرید خواب دیکھ رہے ہیں کہ آپ دی کچہری وچ بیٹھا ہویا ہے تے آواز آئی، ہاتف تو آواز آئی، اے جنید اے جڑے تیرے کول بہن والے نا انہاں نوں کہہ اپنی اپنی مثلاں پیش کرو، انہاں تے ماضی دی قلم پھیر دے، تیرے کول بہن والے دے پچھلے گناہ اساں معاف کر چھڈے۔ اے دا مطلب اے اللہ تعالیٰ دے ولی دی بارگاہ وچ بہن نال فیض ملدا ہے۔ کو گل دی سمجھ بھی آ رہی، حکمت بھی سمجھا کرو کہ اگر جنید بغدادی رحمت اللہ علیہ دی بارگاہ بہن والےاں نوں اے حکم ہوندا پیا اپنیاں مثلاں دے دے تے ماضی دی قلم پھیر دے، بزرگ دی وجہ تو اللہ نے انہاں دے گناہ معاف کر چھڈن، تو کوئی ہوے اہل اللہ، اللہ والا ہوے، یک زمانہ صحبت با اولیاء، بہتر 7 سالہ طاعت بے ریا، اگر ایک لمحہ اللہ دے ولی دی بارگاہ بندہ بہ جائے تے او 100 سال دی بے ریا عبادت تو افضل تے اعلی ہے۔ لیکن او دے واسطے شرط ہے کہ او صحیح العقیدہ اللہ دا ولی ہو، عقیدے چ بھی ڈنڈی نہ وجے۔ آج بہت سارے لوگ ایسے بھی ہیں جڑے لیٹاں رکھ لیندے نے، چوڑے پا لیندے نے، پھر تمہیں تے بیٹھ کے بھنگ دا دورہ پی کے آندے نے یا علی ہم تیرے ہیں، نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں۔ تو ساڈا انہاں نال کوئی تعلق ہے؟ ہولی بولے ہو تسی، ساڈا انہاں نال کوئی تعلق ہے؟ بالکل، بلکہ اسی تے پتہ کی کہنے ہیں؟ اسی کہنے نا علی میں بوٹی پیتی تے نا پائیاں سن ونگاں، اور جھوٹی تو مت لائیے نا اس جھوٹی قوم ملنگاں۔ تو حضرت علی پاک تو وہ ہیں جو پاک ہیں، انہاں دا نام لینا ہی تے پاک زبان نہ لیا کر، علی دا ذکر کرنا ہی تے ممبر تے چڑھ کے کریا کر، مسجد وچ وڑ کے کریا کر، کیونکہ علی پاک ہے تے علی دا ذکر بھی ہمیشہ پاک ہی کر دین، پلیت نہیں کر سکتا۔ تو ساڈا انہاں نال کوئی تعلق نہیں۔ تو میں عرض کر رہا کہ حضور جنید بغدادی رحمت اللہ علیہ دی دربار وچ غوث پاک دا مرید خواب دیکھ رہے ہیں، انہاں کہا جناب اپنی مثلاں پیش کرو، انہاں تے ماضی دی قلم پھیر دو۔ حضور جنید بغدادی فرمایا اپنی مثلاں پیش کرو، انہاں مثلاں پیش کیتیاں، آپ نے ماضی دی قلم پھیر دیتی ہے۔ غوث پاک دے مرید دیواری آئی، فرمایا بیلیا انہاں مثل پھڑا میں قلم پھیراں۔ حضور غوث پاک دا مرید کہندا ہے حضور ایک گل عرض کرنا چاہنا، ایک سوال کرنا چاہنا۔ آپ نے فرمایا بول بھئی کی سوال کرنا چاہنا ہے؟ انہوں نے کہا جناب یہ دسو میرے پیر کو اللہ تعالیٰ نے مقام غوثیت کھولے؟ اے جڑا تسا میں نے کہا مثل ارہ پڑھا میں ماضی دی قلم پھیرا، میرے پیر کو مقام غوثیت نہیں رہا کہ تسی میں نے کہہ رہے ہو؟ انہوں نے کہا تیرا پیر بھئی آج بھی غوث ہے، تیرا پیر کل بھی غوث ہے، قیامت تک وہ دا مرتبہ نہیں کھل سکتا، کیونکہ اللہ دے نال تیرے پیر دا وعدہ ہو گیا جیڑا مقام تینوں دینا ہے وہ تیرا ہی رہے گا۔ کیونکہ غوث پاک نے عرض کیتی مالکہ جیڑا مقام میں عطا کیتا ہی ہو سکتا ہے کوئی بلند پایا ولی ہوئے کہ وہ نظر پا کے وہ دے اس علم نو سلب کر سکتا ہے، اور ایسا بڑی دفعہ ہویا، لیکن میرا کوئی علم سلب تے نہ کرے گا۔ فرمایا اسی تیرے نال وعدہ کرنے جیڑا مقام اسا تینوں دے چھڈیا تیرا اے ہی مقام رہے گا۔ ہن توجہ کرو، مرید کہنے لگا جے میں غوث پاک دا مرید ہے، میرا پیر اج بھی غوث ہے، تے جے میرا پیر آوے گا تے مثل تے قلم پھیرے گا، جے میں مر گیا تے اپنے پیر دا، جے بچ گیا تے اپنے پیر دا۔ اے توجہ تہاڈی بغداد وال منہ کر کے آندا پیر میراں مینوں ڈاڈیاں پیڑاں، میری عرض سنی کھن تر کے ہو بیڑا یڑیا میرا
وچ کھپراں دے جتھے مچھ نہیں بہندے ہے ڈر کے او پیر جلانی ہو کتب ربانی میری مدد کری جٹ کر کے او جلا دے مرشد ہو میرا باہو او جلا دے مرشد ہو میرا باہو ہو کنڈی لگ دے تر کے آپ فرماندے نے میرا پیر آج بھی غوث ہے تو کل بھی غوث ہے پھر مثل تے قلم تسی کیوں پھیرو میرا پیر آوے گا تو مثل تے قلم پھیرے گا حضرات اسے ویلے غوث پاک آوے فرمایا بیلیا انہاں مثل پھیرا ماجی دی قلم پھیرا مرید ہوئے تو تیرے ورگایو مرید ہوئے تو تیرے ورگایو اور ایک گل ذہن وچ رکھو حضور غوث پاک سر الاسرار دے اندر غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے غوث پاک دا ایک مرید بحری بیڑے تے بیٹھا سی تے بیڑے نے ڈولے کھانے شروع کر دیتے اللہ اکبر ڈولے کھانے شروع کر دیتے انہیں آکھیا پہ بیڑی تے جاندی پئی ہے بمرج پھنس گئی تے ہن کی کراں تے پیر نو ماری ساد ہے توجہ پیر نو ماری ساد حضرات دی وقار توجہ کرو بغداد والمو کر گاندہ پیرا اے حضور غوث پاک ہن وقت بڑا کرایا گیا سرکار بھورج کشتی پھاس گئی ہے حضور کرم دی نگر فرمایا جو سوچتا پیا ہے وہ چھوڑے غوث پاک آگے حضرات دی وقار توجہ کرو نانا جدو سوچتا پیا حضرت خضر آگے فرمایا بیلیا انہاں ہاتھ پڑا میں تینوں پار لاوا وہ کہتا جناب میرا پیر روڑدا پیا تے حضرت خضر آ گئے کہندے نو بازو پھڑا تینوں پار لاواں اے بھی گل ذہن وچ رکھ لو جدے ہتھاں وچ تساں ہتھ دتے نہ تہاڈا پیر ہوئی ہے طلب بیعت تسی جدی مرضی کر لو پر جن نے تانوں دینا تہاڈے پیر دی وجہ تو دینا اگر تہاڈا کسے حیا کرنا تے تیرے شیخ دی وجہ تو کسے حیا کر اگر حضور حضرت خضر علیہ السلام انہوں پھڑ کے کنارے نہ لا رہے نے تے غوث پاک دی وجہ تو لا رہے ہیں لیکن مرید تا جواب سنو انہیں کہا جناب میں نے پتا تسی پانی تے دستر رکھ دے ہو میں نے پتا حکومت کر دے ہو تساں پار لا لے پر میرا پیر عبدالقادر جیلانی ہے اگر میں مر گیا تے اپنے پیر دا اگر بچ گیا تے اپنے پیر دا اسے میرے پیر آگے فرمایا بیلیا اے بازو پھڑا پار لاواں مرید ہوئے تے تیرے ورگا فرمایا مرید وہ ہے جس کا ارادہ اپنے پیر کا ارادہ ہو اگر مرید ہون تو بعد بھی ہودا ہی ارادہ اپنے پھر مرید نہیں اور شیخ کامل کون ہے ایک ککھ دا پلکارا بھی اپنے مرید تو غافل نہ ہو ایک ککھ دا پلکارا مرید تو غافل نہ ہو اللہ اکبر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ امام نجم الدین کبرا رحمت اللہ علیہ دے مرید سن اور بہت بڑے عالم سن بہت بڑے عالم جدو نجم الدین کبرا بادشاہ دی بارگاہ گئے نا تے جا کے دوزہ نو کے سامنے بیٹھے تھوڑی دیر بیٹھن تو بعد بڑا سی مان وقت دے امام سن تے علم تے بڑا مان سی تے بڑا ناز سی جدو شیخ طریقت دی بارگاہ بیٹھے نا تے جسم چو سیک نکلنا شروع ہوا تے پریشان ہو گئے آپ نے فرمایا کی گل خیر فخر الدین عرض کی تھی حضور جسم چو سیک نکل رہا ہے آپ نے ازمان واسطے فرمایا تیرا علم خارج ہو رہا ہے جدت تینوں بڑا مان سی تیرا علم خارج انہوں نے کہا حضور جے علم ہی خارج ہو گیا تو میں کہا دے جو گا اس سے وجہ تو لوگ میری عزت کر دیں اس سے وجہ تو شیخ طریقت نے فرمایا میں تیری ازمائش کر رہا تھا مرید کر لیا فخر الدین رازی چلے گئے تو ساں علماء کو سنے ہیں وقت اخیر آ گیا شیطان نو 360 دلیلہ اللہ دے ایک کون دیاں دیتیاں نے امام فخر الدین نے کڈا بڑا عالم اور او کڈا بڑا عالم معلم الملکوت سی جن نے 360 دیاں 360 دلیلہ رد کر دیتا جدوں ویکھے نا پیر نے پیر وضو کر رہے سے پیر ہندہ ہی ہوئے جڑا نماز تے سنت و شریعت دی پابندی کر
حضرات توجہ کرو کئیاں میلاں تے جناب والا آپ وضو کر رہے ہیں حضرات دیاں کر وضو کردیاں جدوں مرید ول نظر پئی ویکھیا خاتمہ بالخیر نہیں ہوندا آپ نے فرمایا فخرالدین اینو نہیں نو کہہ دے میں رب کائنات نو بغیر دلیل تو ایک منیا اے زبان تے لفظ آن دی دیر اے لوکو اسے ویلے زبان تے کلمہ جاری ہو گیا پھر باؤ فرماندے طالب دی مطلوب حیاتی تے ڈٹھیاں باج نہ جیوے ہو سیا کوہتے میرا مرشد وسدا تے وچ حضور تسیوے ہو جسدن اندر عشق سمایا ہاتھ بن شرابوں کھیوے ہو قربان ہونا تو میرا کامل باہو ہے قبر جنا دی جیوے ہو فرمایا جو اللہ کا نیک بندہ ہوتا ہے وہ جدھر بھی بیٹھا ہو اس کی نظر لوہے محفوظ پہ ہوتی ہے اور مرید جتھے بھی ہون فرماندے نے میرا مرید مشرق چوے تو میں مغرب چوما میرے مرید دا سطر کھل جائے تو میں او دی سطر پوشی کرنا میں او دی سطر پوشی کرنا آج تے بہت سارے لوگ نے نا اسی کسے ولی دا تذکرہ کریے تو آکھن گے اللہ جدو ایک کوئی جگہ دا پیر ہے تے چھوٹے موٹے پیران کل کی لین جاندے میں کہا کدی گل کرنا ہے نبی پاک دی میں کہا شکر ہے تو نبی پاک نو پیر ہی مان لیا آندہ ایک کی جگہ دا پیر ہے تے داتا بابا خاجہ انہاں کے درباراں تے کی لین جاندے ہو میں کہا تیرا کی نا ہے آندہ رحیم بخش تے میں کہا ابے دا کی نا ہے آندہ ثناء اللہ تے میں کہا حضرت آدم دے بارے کی خیال ہے آندہ جی وہ بھی ابا جی نے میں کہا ایڈا وڈا ابا وعلم آدم الاسماء کلہا اللہ نے اسمانہ دیا ساریاں شامہ دینا حضرت آدم علیہ السلام دست دیتے مسجود ملائک آدم علیہ السلام سارے نبی آدم بچوں ساری مخلوق آدم بچوں میں کہا پاگلا وہ جدہ ایڈا وڈا ابا ہوئے وہ سنا اللہ دا نا تو لوے ہمدہ جب تک سنا اللہ دا نا نلا میرا سلسلہ توڑ نہیں جاندہ میں کہا جب تک اسی تاتا بابا خاجہ دا ذکر نہ کریے ساڑھا سلسلہ بھی سلکار تک نہیں جاندہ بہت سارے لوگ نے جڑے ساڑھے کوئی سوال کر دیں اللہ تو انہوں منڈا نہ دوے پتر نہ دوے تسی درباراں تے ٹر جاندے ہو کتی دے 12 بچے ہوندے نے وہ کدی کسے دربار تے نہیں گئی میں کہا تو ٹھیک آکھیا جڑی کتی ہوئے ہو جاندی ہی نہیں آئے آئے وہ سنیوں کتی درباراں تے تسی اوڑی بولے ہو کتی درباراں تے جڑی ہوئی کتی ہو درباراں تے میں کہا جی درباراں تے نہیں جاندی تے پائیا دیندی بھی کتورے ہی ہے ہیں جڑے جاندے نے انہوں پوچھ کے ویک اللہ نے سونے سونے پتر عطا فرمائے تو یہ اللہ کے ولیوں کے درباروں کا فیض ہے توجہ تو اڈی آندن لو جی اللہ دے ولیاں کو مانگ دے ہو تسی اے کیوں میں کہا قرآن پاک دی آیت میں تیرے اگے پڑھنا جواب تو دے حضرت بی بی مریم کو جبریل آئے انما انا رسول رب کے لئے آہا بالا کی غلامن زکیہ میں تیرے رب دی طرفوں میں قاصد بن کے آیا کہ تینوں ایک سونا جا پتر دیاں کون دوے جبریل کہہ رہے میں دیاں لے آہا بالا کی غلامن زکیہ تینوں ستھرا پتر دیاں یہ جبریل کو کی اتھارٹی ہے پتر دوے پتر تے اللہ دیندہ تو جبریل کہہ رہے ہیں میں دیا یہ دا مطلب ہے نسبت حقیقت ہے کہ اللہ دیندہ ہے یہ نسبت مجاز ہے کہ جبریل کہہ رہا ہے میں دوں اس لیے کہ بیچنے والا اللہ ہے وہ فرماتا ہے تو کہہ دے میں نے عطا کر دینا ہے اللہ کے ولی کو بیچنے والا اللہ ہے وہ کہتا ہے تیرا کام ہے کہہ دینا میں کر دیتا ہوں ہندی نسبت لوکیاں دن لو جی تسی اللہ نہ ملا دیں دے ہو اے لویا نا انہوں میں اپنے ہاتھے چھ پڑھ چھڑیا انہیں میں ساڑیا نہیں اللہ کرے مثال تو اڈی سمجھے چاہ جائے لوئے دا کم ساڑنا نہیں انہوں میں اپنے ہاتھے چھ پڑھی رکھے انہیں ساڑیا نہیں
لیکن اس سے لوہے نو اگر آگ وچ رکھ دئیے تھوڑی دیر تو بعد انہوں ہاتھ لگے گا ہاتھ سڑے گا، کپڑا لگے گا کپڑا سڑے گا، تسی آکھو گے شاہ جی اے تے لوہا ہے اے دا کام ساڑنا نہیں، ہن کیوں ساڑ دا عقل کام کرے گی، اے دا کام آ گئے دی نسبت آگ نال ہو گئی، اے دی نسبت ساڑن والی شاہ نہ ہو گئی، اے پہلا نہیں سی ساڑ دا جدوں دی نسبت آگ نال ہو گئی ہے انہیں کام بھی آگ والے کرنے شروع کر دیتے ہیں۔ میں کہا پاگلا ہوندا بندہ ہی ہے جدوں نسبت رب نال ہو جائے پھر کام بھی وہ والے کرنے شروع کر۔ کمال سارا نسبت ہے اور اسی بھی اتنے نسبت لے کے آئے ہولی آکھی جے سبحان اللہ، اسی اتنے نسبت لے کے آئے۔ یہ دی دلیل میں قرآن چو پیش کرنا، اصحاب کہف پتہ ہے سنیا جنا سورہ کہف پڑھ کے بیکو اصحاب کہف دقیانوس بادشاہ دی کر سٹڈی چو دو نکلے نا تو انہاں دے پیچھے ایک لگ گیا کتا، وہ کتا پیچھے پیچھے تے اے اگے اگے ایک کتے نو مارن پتھر تے وٹے کتا لو لوان ہو گیا۔ کتا کہندہ ہے مالکہ میں نو کدی بولن دی طاقت دمیا زبان تے دیتی ہے پر بولن دی طاقت نہیں دیتی، جے میں نو کدی بولن دی طاقت دے تے میں انہاں گالت کرام میں نو کیوں مار دو، اللہ کرے جملے توڑے اندر اتر جان۔ انہیں آکھیا مالکہ زبان دیتی یا بولن دی طاقت دے، اللہ بولن دی طاقت دیتے، کتا اصحاب کہف مخاطب کر کے اندر اللہ دو نیک بندے ہو میں نو کیوں مار دے، انہاں کہا تو کتا ہے تیری فطرت پہنکیں گا، انہیں آکھا اللہ جو نیک بندے ہو میرے تے بھروسہ کرو، میرا تعلق اونا کتیاں نال نہیں جڑے اللہ دے ولیوں نو پہنک دے۔ ہے توجہ اللہ اکبر، انہوں نے کہا میرا تعلق ہونا کتیاں نال نہیں، بلکہ میاں صاحب فرماندے ہیں نہ میں پونکا تے نہ میں ٹونکا تے نہ میں شور مچاواں انہاں نے کاندی صحبت اندر کتے میں بھی بخشیا جاواں۔ صاحب فرماندے نے آپ فرماندے نے کہ فضل تیرے تھی وہ لوہے تر دے کہ پھٹیاں دے نل جھڑ کے وہ کتے جنت جان محمد کہ ولیاں دے سنگ رڑ کے۔ ہون توجہ کرے میں نسبت دی گل کرنے لگا، اچھا کدوں بولے ہے جدو پتھر مار کے پیچھا چھڑان دینے پہ ساڑی جان چھڑ دے وے، ادوں کہیں دا مالکہ یہ میرے تو جان کیوں چھڑان دینے، تے جدو انہوں نے نال لا لیا ہون 309 سال اصحاب کہف غار ستے رہے تے کتا 309 سال بوئے چ بیٹھا رہا، کوئی بندہ ثابت کر کے نہیں دس سکدا پئی انہیں آکھیا ہوئے اللہ دے نیک بندے ہو تسی تے سوں گئے ہو تے میں بھکھا مرنا ہے، نہ مینوں روٹی پائی جے نہ دودھ پاندے ہو نہ کوئی ہڈی ٹکڑا کوئی گوشت دا، میں تواڈے نال بھکھا مرن تے نہیں آیا، او مینوں بھی کچھ پاؤ، ہن نہیں بولدا۔ ہائے ہائے نسبت مل گئی ہے، ہن چپ کر کے رضا من کے بیٹھا ہے، ہن صلہ کی ملدا ہے، اللہ کرے اے تانوں سمجھ آ جائے صلہ کی ملدا ہے تے سانوں ایتھے آਉਣ دا صلہ کی ملدا ہے۔ علماء فرماندے نے 6 مہینے تو بعد اصحاب کہف دی کروٹ سجے تبدیل ہوندی سی تے 6 مہینے تو بعد کھبے تبدیل ہوندی سی، پھر قدرت الہی ہے کہ جدوں اصحاب کہف دی کروٹ سجے تبدیل ہوندی سی تے باہر بیٹھے کتے دی بھی سجے تبدیل ہو جاندی سی، جدوں انہاں دی کروٹ کھبے تبدیل ہوندی سی کتے دی بھی کھبے تبدیل ہو جاندی سی۔ میں کیا مالکا اے جڑے اندر لیٹے نے اے تے تیرے نیک بندے نے، انہاں دیاں کروٹاں تے تو بدلدا رہیا، اے باہر بوئے وچ بیٹھے کتے دیاں کروٹاں کون بدلتا رہا؟ فرمایا جدوں اسی اپنے نیک بندے آتے رحمت دی بارش کرنے آنا تے جڑے بوئے چ بیٹھے ہوندے نے چھٹے ہونا تے بھی پہ جاندے۔ او سنیوں اسی یوں نہیں اس واسطے اینا تے قبور المؤمن الروضۃ من ریاض الجنہ، مومنوں کی قبریں جنت کے باغوں میں سے باغ ہوتی تے جنت دے باغ پتہ جے ایک تے عام باغ ہے نا جیڑا بندہ اس باغ چوں بغیر پھل کھائے باہر آجے بعد نصیب ہے، باغ وچ بھی بڑھیا ہوئے تے پھل نہ کھائے ہے توجہ تواڈی تے مزاراں اُتے جا کے درباراں اُتے جا کے بھی اسی خالی واپس آ جائیے تے بد نصیبی ہے۔
تے ولیاں کول جانا ہی اپنے دل دی دنیا نو آباد کرن واسطے جانا چاہیے، دل دی دنیا ٹھیک کرن واسطے جانا چاہیے۔ دنیا داری دے کام پیراں کولوں نہ منگو۔ اسی جانے ہی اس واسطے سانو کلی مل جائے، جلی مل جائے، ڈنگر مل جان، دولت مل جائے، اساں کدی کسے شیخ نو جا کے نہیں آکھی حضور ذرا دل تے نظر پاؤ، حضور ذرا قلب تے نظر پا کے نو صاف کر دے۔ میری مسجد دے خطیب سن علامہ مولانا تاج الدین خالقی رحمت اللہ علیہ، دہلی شریف دے فارغ سانو، اور آپ نے میں خود دسیا، بلکہ اس مسجد اپوائنٹ کرنے والے میں نے انہوں نے میں خود دسیا کہ میں اشرف علی تھانوی بھی ویکھیا، اعلیٰ حضرت امام اہل سنت دا دور سی، لیکن میں زیارت نہیں کر سکیا، بریلی شریف جا نہیں سکیا، دہلی شریف میں پڑھنا ہوں دس۔ آپ فرماندے نے حافظ جی امیر ملت جماعت علی پور دے تاجدار محدث علی پوری، آپ فرماندے نے میں آپ دی بارگاہ چ گیا، حاضری دیتی تو میں فرماندے نے مولوی جی ایک مسئلہ تے دسو، مسئلہ ایک دسو۔ میں کہا جی حضور پوچھو۔ فرماندے نے پئی پانڈا ہوئے تے ہو جائے تھندہ، پانڈا ہوئے تے ہوئے بھی تھندہ، انہوں لا جائے کتا منہ، تے مولی صاحب انہوں کمیں پاک کری دے۔ ہن مولی صاحب کہندے نے پتہ تے میں نے ایسی فقہی مسئلہ ہے، پڑھ دے ساں پتہ ہے، لیکن میں شیخ طریقت دے سامنے خاموش رہا۔ میں کیا حضور ادب دا تقاضا ہے کہ تسی فرما دیو۔ آپ فرماندے نے مولوی جی پانڈا تھندہ ہوئے تے انہوں کتا منہ لا جائے نا تے لکھ واری بھی پانڈا تو وہ تے پاک نہیں ہندہ، انہی دیر تک جد تک دی تھندیائی ختم نہ ہو۔ اس تھندیائی نو ختم کرن واسطے کولیاں دی اگ چاہی دی، اگ بال کے کولیاں دی اس پانڈے وچ رکھاں گے، کولیاں دی اگ نال او دی تھندیائی ختم ہوئے گی، پھر انہوں اسی توماں گے تو پانڈا پاک ہو جائے گا۔ انہوں نے کہا مولوی جی بالکل اسی طرح اے جڑا دل ہے نا یہ تھندہ پانڈا ہے، تھندہ پانڈا، جدوں شیطان دے وچ آ جاندہ ہے نا یہ پلیت ہو جاندہ ہے، انہوں پاک کرن واسطے ولی اللہ دی نظر دا سیک چاہی دے، پھر پانڈا پاک ہوں دے۔ تو جو ہے تو اڈی میاں صاحب نے بڑی پیاری گل کی، آپ فرماندے نے مرد اللہ دے تک کے پانڈا تے پاندے خیر حضوروں تے جڑے پاک غروروں خالی ہاتھ پر کر دے سو نوروں۔ جیڑا پاک غروروں خالی، جیڑا برتن غرور تو خالی ہوئے اللہ دے ولی انہوں نظر نل پور کر چھڑ دے۔ او دوستان محترم، اللہ تعالیٰ دے ولیاں دی بارگاہ چ بیعت کرو، اللہ تعالیٰ دے ولیاں دا فیض حاصل کریا کرو۔ ہون چونکہ آج 18 ذی الحج ہے، اس حوالے نال میں حضرت عثمان غنی ذو النورین